بس فیر مینوں چڑھیا غصہ، میں لئیاں کریانے والی دکان توں 350 دیاں لال مرچاں۔ ہاں۔ کھوتی ڈیمو کراس کردی جائے۔ اگوں بھراوا جیہدی کھوتی سی، اچھا۔ اوہنے میرے تے چوری دا پرچہ دے کے مینوں چک کے سٹ دتا تھانے۔ تھانے۔ بئی میں تھانے پہنچیا، اوتھے نہ کوئی بندہ تے نہ کوئی پرندہ۔ کی سی؟ سپاہی، سپاہی۔ اک سپاہی صاحب کتے چاہ پئے پین۔ چاہ۔ اوہنے کہیا، "کاکا، چاہ پینی او؟" میں کہیا، "جی پی لاں گے۔" کہندا، "ایتھے بھین ویاہی، پہلے ایہنوں لما پاؤ۔" آئے جتیاں کھا کے میں سدھا ہویا۔ ہاں۔ اک سپاہی صاحب باہروں بوتل پیندے ہون۔ اوہنے کہیا، "کاکا، بوتل پینی او؟" میں کہیا، پہلے ہاں کیتی سی تے پئیاں سی۔ ہاں۔ میں کہیا، "جی میں کوئی نہیں پینی۔" سپاہی کہندا، "سانوں نہ کیتی، تیری بھین نوں دوبارہ لما پاؤ۔" آئے دوبارہ جتیاں کھا کے جے سدھا ہی ہویا۔ ہاں۔ سامنے SHO صاحب کڑاہی گوشت پئے کھان۔ اچھا۔ میں ڈردا ویکھاں نہ، کتے پچھ نہ لین۔ اخیر SHO صاحب کہندے، "جوانا، روٹی کھانی او؟" میں سوچیا ہاں کیتی تاں پینی آ، نہ کیتی تاں پینی آ۔ میں چالاکی کیتی، میں اگوں بولیا ہی نہیں۔ چنگا کیتا ای۔ لیکن مینوں SHO صاحب کہندے، "کنجرا، توں بولن نہیں ڈیا، ساڈے منہ نوں کتا بجھا، پاؤ لما ایہنوں۔" ہن موتا۔ میں بار بار جتیاں کھا میں کہیا، اک تے میری صحت نہیں، اک تے میرا ویاہ نہیں ہویا تے دوسری میرا دن بہ دن کمزور ہو رہیا، دسو میں کی کراں؟ ایہہ سپاہی نیں۔ او سپاہی تے انج دا ہونا، ایتھے انسپکٹر دی پارٹی پئی اے بندے۔ اچھا، اک تے تہاڈا ویاہ نہیں ہویا، اگوں؟ اک میری صحت نہیں بن رہی، اک میں دن بہ دن کمزور ہو رہیا، دسو میں کی کراں؟ پتر، صابن نال توں ویکھنا نہیں تے کھبا ہتھ لوا دے۔ جگے جئیا، تیری دوستی میں اوہ پٹھان نال کرا دینی۔ پٹھان وی ببر شیر تے سدھے سادے۔ بخیر اے بھئی، ایڈے سدھے سادے پٹھان۔ کیویں؟ بھئی پاکستان دی واحد قوم اے جیہڑی بہت محنتی اے۔ ہاں، ہاں۔ میں کہہ رہیا، 60 روپے دے، تینوں 300 فٹ ڈونگھا ٹویا کڈھ دین گے۔ ایسی قوم۔ اک پٹھان دا ویاہ ہویا۔ ہیں۔ تے سہاگ رات نوں کسے نے کڑی دی جگہ تے منڈا ہی بٹھا تا۔ اچھا۔ پٹھان نے گھونڈ چکیا۔ ہیں۔ ویکھ کے کہندا، واہ ماڑا، نیت صاف ہو تو منزل مل ہی جاتی ہے۔ اک پٹھان دے دو بچے۔ اچھا۔ اک پٹھان اپنے بچے نوں کراچی چھڈ آیا، اک نوں اسلام آباد۔ میں کہیا، خان صاحب، اپنے دونوں بچوں کو دور دور کیوں؟ ہاں۔ کہندا، وہ ماڑا یہ منصوبہ بندی والا بولتا ہے، اولاد میں وقفہ رکھو۔ ہور کوئی؟ میں تے کہہ رہیا، ایہہ تے پٹھان نیں۔ ہاں۔ ایہہ اپنے شیخ بھرا جیہڑے، اوہ داڑھی۔ بھئی بہت ہی ببر شیر۔ کیویں، کیویں؟ ایہہ اک شیخ صاحب اک طوائف کول کوٹھے تے گئے، اوہ طوائف کہندی، شیخ صاحب، ایہہ جیہڑی تسی گلے چ چین پائی مینوں دے دیو، جدوں وی تہاڈی یاد آئے گی نا، میں تہاڈی چین ویکھ لاں گی۔ ہاں۔ اوہ شیخ صاحب سن، اوہ کہندے، بی بی، توں ایہہ ذہن چ رکھ کے یاد کر لئیں کہ میں منگی سی، اوہنے دتی ہی نہیں۔ چل توں مزے کر، میں انجوائے کرنا۔ ایتھے میں کیویں بن کے وکھاواں گا چینی؟ ایہہ ربڑ پا لینا میں ایتھے۔ اگر میں اوہناں نوں بندہ نہ لگا چین، میں اوہناں نوں کہواں گا، میں پاکستان وی رہنا، ہن میں چائنا چلا گیا۔ ہور تاں نہیں ہو رہے؟ نہیں۔ نہیں اگر ماراں تیری جتی دے وچ۔ لا کے۔ نہیں لانا، نہیں لانا۔ آواں، آواں۔ کوٹ لاہ کے، کوٹ نکال۔ I'm fine. اوہ مہمان۔ آواں، آواں، پاواں۔ ہیں؟ آواں، پاواں۔ یہ کہہ رہے ہیں؟ آواں، پاواں۔ چلو، اینی گل تاں سمجھ آئی اگوں۔ آواں، سارے بندے لے کے پرلی کڑی نوں پاواں۔ آواں، آواں، چائنا توں آواں، آواں، آواں۔ چائنیز۔ چائنیز ہے گا۔ ہاں، جیکی چن۔ امانت چند۔ آئے آرام آئے۔ آواں۔ آواں، چائنا، چائنا ساڈا دوست۔ ہاں، دوست تے ہے ساڈا چائنا۔ اچھا۔ معیشت وچ وی وڈا، آبادی چ وی وڈا، ہاں۔ اونج وی وڈا بڑا ملک ہے۔ ہاں۔ لیکن مینوں اک اعتراض ہے چائنا نال۔ اوہ کی؟ اوہناں دا صدر وی چائنا دا۔ لے، یار، تینوں کی یار پڑی ہے؟ ہاں، کسے ویلے وی ٹٹ جاوے، ہے۔ ہاں۔ صدر نوکیا دا ہونا چاہیدا۔ ہاں۔ نہیں، نہیں، بھاویں چائنا دا ہووے، بیٹری نوکیا دی ہونی چاہیدی۔ چائنا دا صدر آیا سی پاکستان۔ اچھا۔ ساری دنیا گئی، آہ وی گیا پاگل۔ اچھا۔ چائنا صدر نوں اگے ہو کہندا، بھا کلا ہی آیا کہ کھڈونے کھڈونے وی آیا؟ ایہہ گل کرنا۔ سر، اصل چ میں پہلے پاکستان رہندا ساں۔ ہاں۔ شادی توں بعد چائنا سیٹ ہو گیا۔ او، ایتھوں کھجل ہوندا گیا۔ آہو، یہ۔ ببر شیر سڑک تے قصائی بکرا حلال کر کے اوہدا گوشت بنا رہیا۔ ایہہ اوہدے بکرے دی کھل موڈھے تے رکھ کے ٹر پیا۔ قصائی کہندا، "ہیلو، او بھائی۔" ایہہ اگوں کہندا، "تینوں اک واری کہیا نا نہیں ویچنی۔" آہ کہندا۔ اوہ ہالینڈ توں آیا، اوہ وی سانوں جگتاں، چائنا توں آیا، اوہ وی سانوں جگتاں۔ ایہہ تے گل کجھ وی نہیں۔ اچھا۔ آہ بھائی نے اک دن کوٹ پینٹ پا لیا۔ اچھا۔ کوٹ پینٹ پا کے تے انج پھری جاوے۔ اگے ہو کے میں ویکھیا تے کوٹ دا بٹن پینٹ نوں لایا۔ ہو گئی۔ سٹاپ۔ ایہہ آپ پینٹ کوٹ پا کے تے پی سی چلا گیا۔ اچھا۔ ساری سیکیورٹی الرٹ۔ میں کہیا، "خیر اے؟" آہندا، "کوئی شے نہ چک لوے۔" نچھ ماری تے شلوار ای تھلے ڈگ پئی۔ نالے شلوار چک رہیا، نالے کہہ رہیا، "اچھا وی یاد کرن والیا، اج توں دھوڑاں ای پٹدیاں۔" تے آپ 1.5 گھنٹہ باتھ روم وچ بیٹھا رہیا تے 1.5 گھنٹے بعد یاد آیا، پجامہ تے میں لاہیا ای نہیں۔ ایہہ تے فل مزاحیہ بندہ اے۔ وڈا جھاڑو پچھے لا کے تے محلے چ کہندا، "مینوں مور کہو۔" تے آپ کناں دے اتے جراباں چڑھا کے لوکاں نوں آہندا، "مینوں لیلا لیلا آکھو۔" اوہ کدھرے چھوٹیاں جراباں چڑھا بیٹھا، اوہ فیر کتا کتا آکھن۔ ایہہ باتھ روم چ بیٹھا، اوتھے جن آ گیا۔ جن کہندا، "کیا حکم ہے میرے آقا؟" اوہنوں کہندا، "مینوں دھو دیو۔" ایہہ باتھ روم وچ بیٹھا تے اوتھے لکھیا سی، "پانی زیادہ استعمال کریں۔" تے بیٹھا بیٹھا نو لوٹے پی گیا۔ بندہ کوئی جھوٹ مارن لگا، دیکھ ای لیندا، تن لوٹے مساں پیتے نیں۔ ایڈا ویہلا بندہ۔ آہ ریسکیو والے نیں نا، اوہناں نوں فون کر کے کہندا، "مینوں لبھ لو۔" اوہناں دی ڈیوٹی، اوہناں نوں ایمرجنسی کال کرو۔ ایہنوں باٹا۔ اچھا۔ ایہناں نوں کھوائیے کجھ؟ کی کھانا؟ چائنیز تے سب کجھ کھا جاندے، کیڑے مکوڑے وی کھا جاندے تے۔ اچھا جی۔ ایہہ نہیں چھڈدے کجھ وی۔ تسی میرے نال چلنا لکشمی چوک۔ ہاں۔ اوتھے ہیگا پھجا ڈڈوآں والا۔ نہیں، صحیح گل اے، ایہنوں جانا، ایہنوں بڑی کھان پین دی پچھان اے۔ اوہ کیویں؟ ایہہ گیا چھوٹے